شہر چ لگ گیا کرفیو تے رات پے گئی۔ مراثی نے منجی کڈھی تے باہر ڈاہ لی تے سوں گیا۔ اودھروں آ گئی پٹرولنگ پولیس۔ اوہنے، ایس ایچ او نے ویکھیا کہ مراثی ستا پیا باہر۔ اوہنے کہیا، "اوئے صادق، اوئے مار اوئے ایہدے لت، ٹھال ایہنوں۔" اوہنے لت ماری، مراثی نوں جگایا۔ مراثی ہڑبڑا کے اٹھ گیا۔ کہندا، "اوئے توں ایتھے ستا پیا، تینوں نہیں پتا ایتھے شہر چ کرفیو لگا؟" کہندا، "سرکار، مینوں نہیں پتا، معافی چاہندا۔" کہندا، "نہیں، چل تھانے چل۔" اوہنے منتاں ترلے کیتے، اوہ نہ منے۔ مراثی اٹھیا، اچھا کہندا، اوہنے منجی چکی، سر تے رکھی تے نال ٹر پیا۔ اوہ کہندا، "اوئے منجی کتھے لے کے چلا؟" "سرکار، ایہہ وی میرے نال مجرم آ، وی میرے نال ہی سی باہر۔" "او نہیں، او نہیں،" کہندے، "چل ایہنوں رکھ ایتھے۔" اچھا، کہندا، "جی فیر میں ایہنوں اندر رکھ لاں۔" مراثی نے منجی اندر رکھی تے کنڈی چاڑھ لئی۔ اوہ باہروں پولیس والے بوہا پٹن لگ گئے، "اوئے بوہا کھول، کنڈی لا لئی توں۔" کہندا، "لے، میں پاگل آں، باہر کرفیو لگا جیہڑا میں کنڈی کھول دیاں؟" تے ایہنوں کسے طرح دی وی پولیٹیکل سچوئیشن دے نال ریلیٹ نہ کرنا، گل نوں انجوائے کرنا۔